ہاں ولیاں دا سلطان علی جی ہے تے حل چک لو جی نہیں ہے تے ہتھ لے کر لو ولیاں دا سلطان علی عاشقاں دی جند جان علی ولیاں دا سلطان علی عاشقاں دی جن جان جو عاشق کہنا تے عاشق ہاتھ اٹھان دعا نہ اٹھائے ہاں ولیاں دا سلطان علی عاشقاں دی جند جان علی ولیاں دا سلطان علی اہل پنڈال اہل اسٹیج صدات وہ شعر میں پڑھنا چاہنا دو ہی شعر پڑھنا ایک وہ پڑھنا ہے میں پڑھنا چاہنا ایک کو اضافی شعر ہے کون کون چاہتا ہے کہ علی میرے گھر آ جائے پھر یہ طریقہ سن لو بھی کیوں آ سکتے ہیں جس گھر ذکر بطول نہ ہوئے جس گھر ذکر بطول نہ ہوئے اس گھر دا مہمان علی اس گھر دا مہمان علی عاشقاں دی جند جان علی ولیاں دا سلطان علی عاشقاں دی جند جان علی ولیاں دا یہ شعر میں کہنا جانا صحیح تو نظر کرنا ہے شہدادی نظر ہاں نبی تبوک تے کے ٹریا نبی تبوک تے کے ٹریا امت دا نگران علی امت دا امتی ہاتھ اٹھائے جڑا امتی بیٹھا ہے ہاں امت دا نگران علی امت دا نگران علی عاشقاں دی جند جان علی ولیاں دا سلطان علی سانو اپنا نوکر رکھیے سانو اپنا نوکر رکھیے اے بھی تیرا احسان علی اے بھی تیرا جڑا منی بیٹھا احسان علی دا ہاں اے بھی تیرا احسان علی عاشقاں دی جند جان علی ولیاں دا اپنے نبی دی ذات تو حاکم صدقے تے قربان علی بیٹا بیٹھو حضرات میں علی پڑھیا موڑ علی پڑھیا ہون علی دا نبی پڑھنے تے پہلا کلام دے دو شعر تے 4 اشعار ٹوٹل یا 5 اشعار دی حاضری جی میں مجھے یاد ہے یہ نام بھی اکھر بھی یاد ہے جی میں یاد سید عبدالرزاق شاہ صاحب کی فرمائش اس تو پہلے کہ میں پڑھا ایک شعر میں آغاز لینا پہ